سمجھن دی گالیں انسان دے دل کو چانن کریں دی ہیں کلام مقدس چوں ہی گالیں سنن کیتے پروگرام سنو حکمت دے موتی پروگرام حکمت دے موتی گین کے تواڈا میزبان ندیم بشیر حاضر ہے اتے سلام آدے سناؤ سائیں کیا حال چال ہے امید ہے تواڈا خاندان سجن بیلی دوست احباب اتے وس وسے ہر پاسے خیر ہوسی ساڈی دعا ہے جو شالا وسدے رہو آباد تے شاد رہو تا آؤ سمائن آج دا قصہ شروع کرن تو پہلے دل سمائن آج دا این خوبصورت قصہ ہے اے لیا نبی کوئے حورب تے ڈی آندے ویندے رہے پر اے لیا ہائی جیڑا مسلسل ٹردا ہی ویندا ہائی آخرکار اچے اتے بھنجر پہاڑی سلسلے تائیں اپڑ گیا اتے روک کے انا پہاڑاں کو ٹک ٹکی لا کے دیکھن لگ پیا اون کو ایک تاریخ غار نظر آئی اتے او رات گزارن کیتے اون دے چلیا گیا غار چو بہتر محسوس کریندا پیا آئی او اپنی باقی حیاتی ایک راہ باکو جے کو اون دے لوگ فراموش کر چکے ہون گزارن چاہندا آئی اتھاں کوئے حورب اتے جتھاں عرصہ پہلے موسیٰ خدا نال ہم کلام تھی آئی ایلیا خدا دی آواز سنی ایلیا تو اتھا کیا کریندا پے این آواز اچ ملامت یا غصے دی جھلک کہ نہ آئی بلکہ اے ایک باپ دی آواز آئی جیڑا اپنے بال دے احساسات اتے مسلیاں کو سمجھدا ہے ایلیا اپنی مایوسی اتے ڈو خدا دے سامنے کھول کے بیان کر دیتا ہے اے خداوند میں کو وڈی غیرت آئی آئی کیوں جو بنی اسرائیل تیرے عہد کو ترک کیتا اتے تیڑے مذہبیاں کو ڈھا دیتا اتے تیڑے نبیاں کو تلوار نال قتل کیتا میں کلا ہی بچ گیا ہی کیتے میری جان دے دشمن بن گئے ان اوں آواز جواب دیتا باہر نکلا اتے پہاڑ اتے خدا دے حضور کھڑا تھی ونج ڈے دے پہاڑا زور دی اندھاری آئی جے چٹانا دے ٹوٹے ٹوٹے کاٹ دیتے اتے پتھر پہاڑا تو تلے دوں رڑن لگ پئے ایلیا چٹانا دے ٹکڑے تھیندے دیکھ کے کمبن لگ پیا کہ ہو جہی طاقت یقیناً خدا وند اندھے کول آندا پے پر خدا این اندھاری اچ کہ نہ آئی اتے وال زمین دی گہرائی اچ گڑ گڑا ہار تھائی اتے زلزلہ آ گیا ایلیا ایک چٹان کو پکڑ گدا تاں جو اوندا کتھائیں پیر نہ تلک ونجے زلزلے نال پہاڑ ہلن اتے تھر تھراون لگ پیا پر خداون زلزلے وچ کہ نہ آئی زلزلے دے بعد ایک بیا طوفان آیا بجلی کڑ کڑ کریندے پہاڑا نال ٹکراون لگ پئی ایلیا دے چفیرو بادلاں دے گجکار ہن کوئی حورب ایک بھڑکدا ہویا شولا بن گیا آئی یعنی ایک اجہی قربان گاہ کو جڑی دیوتا کیتے وقف ہوئے پر خداوند بھا اچ کہ نہ آئی ول خاموشی چھا گئی این گہری اتے مقدس خاموشی اچ ایلیا ایک دبی ہوئی ہلکی آواز سنی اون چادر اچ اپنا منہ لکا گدا او تھوڑے قدم اگاں ودیا اتے غار دے منہ تے کھڑا تھی گیا او خود کو بہو عاجز اتے کمتر محسوس کریندا پیا آئی او جاندا آئی جو ہن خداوند آسی ایک آواز اون کو آکھیا ایلیا تو اتھا کیا کریندا ودے ایلیا جان دہائی جو او کیڈا معمولی اتے گناہگار انسان ہے اون اپنے دفاع دی کوشش نہ کیتی افسوس اتے شرمندگی دے احساس نال اون اوہو جواب دہرایا جیڑا اون پہلے دتا آئی
اے خداوند میں کو بہو غیرت آندی ہے کیوں جو بنی اسرائیل تیرے عہد کو ترک کیتا اتے تیرے مذہبیاں کو ڈھا دیتا اتے تیرے نبیاں کو تلوار نال قتل کیتا ہے ہکو میں کلا بچ گیا ہاں سو او میری جان گننا چاہدین ایلیا جڑے ویلے کھڑا تھی کہ خدا دا انتظار کریندا پیا ہے تاں اون کو اپنی شکایت دا جواب پہلے ہی مل چکیا ہے خدا بغیر کلام کیتے او کو جواب دے دیتا ہے اتے ایلیا سمجھ گیا ہے اے ایلیا دی دور اندیشی کہنا ہے جو او ہکی سزا دے بعد لوکاں تو اے توقع وابستہ کر بیٹھا ہے جو سب توبہ کار گھنسن جے ویلے انہاں پہلی سزا دے بعد توبہ نہ کیتی تا او نا امید تھی گیا پر انداری دے بعد زلزلہ آیا اتے زلزلے دے بعد بھا آ گئی اتے انہاں ساریاں سزاواں دے بعد خدا خود ہک خاموش اتے دھیمی جئی آواز اچ آ موجود تھی اسرائیل دے دل اچ خدا دا خوف پیدا تھی ون تائیں مزید سزاواں دے حکم حالی آون والے ہن خدا ایلیا کو حکم دتا جو او آون والی سزا دے حکم کیتے تیاری کر گنے ہن او کو آکھیا گیا جو او ہزائیل کو آرام یعنی شام دا تے یہو کو اسرائیل دا بادشاہ تھیون کیتے مسا کر گنے او اخیب دے بدکار گھرانے دی عدالت کرے سن ایلیا کو اپنے جان نشین دے طور تے علیشا کو مسا کرنا ہے ایلیا دے ونجن دے بعد علیشا کو اوندا کام جاری رکھنا ہے خدا کچھ بیاں گالیں وی کیتیاں جن دے نال ایلیا کو بہت تسلی تھئی اسرائیل اچ حالی وی 7,000 لوگ باقی ہن جنہاں دے گوڈے بال دے گو کہ نہ جھکے اتے نہ ہی انہاں کو چومے ایلیا اسرائیل واپس ونجن کیتے ایک لمبے سفر روانہ تھی گیا او سونج بیابان چو تھیندا آیا شمال دو نکل گیا او جنوب والے پاسے سفر کیتا او خود کو بہو چھوٹا تے کمزور محسوس کریندا پیا ہے پر ہن اون دے اندر مضبوطی پیدا تھیون لگ پئی ہے او کو کہندا خوف کہنا ہے امن دی بادشاہت یعنی خدا دی بادشاہت جیندا او خواب ڈٹھا ہے آخر کار قائم تھیون والی ہے او ڈی یقیناً آون والا ہے بھاوے او کیتی دیر بعد ہی کیوں نہ آندا پر اون کو دیکھن کیتے ایلیا زندہ کہنا ہو سی اون کو فکر کرن دی ضرورت کہنا ہے کیوں جو او بادشاہت اون دے کام دے وسیلے نال نہیں بلکہ خدا دے کام دے وسیلے نال قائم تھی ون والی ہے جیڑے ویلے گال ایلیا دی سمجھ اچ آ گئی تا اون کو احساس تھیا جو خدا دا خادم تھی ون کیڈا پر فضل ہے جی سامعین تس آج دے حکمت دے موتی پروگرام کو سن دے پیا تو آکو اے پروگرام کیویں لگے ساکو اپنی صلاح اپنا مشورہ اتے اپنی رائے بارے ضرور دسایا کرو ایندے کیتے ساڈا پتہ نوٹ کر گنو پروگرام حکمت دے موتی پوسٹ باکس نمبر 117 فیصل آباد پاکستان فون نمبر ہے 03-05-33-77-310 جی سامعین کیوں نہ اتھاں ہے خوبصورت گیت سن لویے I'm not afraid.
ਤੁਸੀਂ ਸੁਣਿਆ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦਾ ਪਤਾ ਇੱਕ ਵਾਰੀ ਵੱਲ ਨੋਟ ਕਰ ਗਿਨੋ। ਪ੍ਰੋਗਰਾਮ ਹਿਕਮਤ ਦੇ ਮੋਤੀ, ਪੋਸਟ ਬਾਕਸ ਨੰਬਰ 117 ਫੈਸਲਾਬਾਦ, ਪਾਕਿਸਤਾਨ। ਫੋਨ ਨੰਬਰ ਹੈ 03-05-33-7-7-3-1-0। ਅਤੇ ਇਹਦੇ ਨਾਲ ਹੀ ਆਪਣੇ ਮੇਜ਼ਬਾਨ ਨਦੀਮ ਬਸ਼ੀਰ ਕੋ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੋ। ਸੋਹਣੇ ਰੱਬ ਦੇ ਹਵਾਲੇ।